السلام علیکم جی، یا علی علیہ الصلوٰۃ والسلام مدد۔ جناب، میں فرتی شاہ تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ جناب، پیج دے ان باکس وچ کجھ امیراں بھراواں سجناں میسج کیتے نیں کہ جناب، ساڈے دوہڑے بناؤ۔ تے ہر اک دا دوہڑا، یعنی بہوں سارے ویر بھرا سجن آہندے فرمائش کردے نیں، پوری نہیں ہو سکدی۔ تے ایہہ اک ہی ویڈیو میں بنانا پیا، جیہڑے ترے چار بھرا جنہاں کیتی ہے ریکویسٹ، انہاں واسطے دوہڑا پیا۔ پہلا سٹا جناب امیر مختیار نیازی صاحب، بھئی، ہتھ جوڑ کے عرض کریندا ہاں، نہ ویڑھ توں عشق نوں گل اچ۔ نے وی سنیا مجنوں چائے کاسے، سسی رل موئی یاد پنل اچ۔ تے نیازی جیہڑی منہ تے رت دی لہر آوی، سڑ ویسی آ پل دو پل وچ۔ مقبول وانگوں وت لکھدا راہسیں تیں اپنے درد غزل وچ۔ ایہہ جناب دوہڑا امیر مختیار نیازی صاحب واسطے۔ تے اگلا جناب جیہڑا وے او حمزہ راجپوت صاحب۔ ایہہ بھائی انہاں وی ریکویسٹ کیتی ہے کہ دوہڑا بناؤ۔ تے حمزہ راجپوت صاحب، بھائی چل کوئی گل نہیں، تیں سٹ گھتے، تیرے باجھ وی جیندے پئے آں۔ توں نال آویں تاں وی لگدا اساں ڈھول لٹیندے پئے آں۔ جیہڑے دے گئے زخم محبتاں دے، چپ کر کے سیندے پئے آں۔ او توں جدن دا ساڈے توں ہٹیا اے امیر حمزہ، چنگا کھیندے پیندے پئے آں۔ تے اگے جناب فرخ جٹ صاحب، فرخ جٹ صاحب وی پیا آہدن جی، کوئی اس قسم دا دوہڑا ہووے، میرے ناں کر دیو۔ تے فرخ صاحب بھائی، مینوں پتہ ہوندا بندہ توں نیت دا کھوٹا، دل تیرے نال لاونا کوئی نہ۔ بھیڑے ہجر تے نت دیاں روسیاں دا ایڈا بھار میں چاونا کوئی نہ۔ تے تیرے باجھ جے کملیا نبھ سکدی، تین ڈھول مناونا کوئی نہ۔ آ میرے وس وچ فرخی دل ہوندا، تیرے بوہے تے آونا کوئی نہ۔ ایہہ جناب فرخ جٹ صاحب واسطے۔ تے عادل بٹ بھائی، انہاں فرمائش کیتی ہے کہ انہاں دا وی پورا کر دینے آں جناب۔ بھائی، دلاں نت ملاقات دے چسکے چینا، چنگی لگدیاں اودھر لائی ای۔ اجے دو دن وچھڑیاں نہیں گزرے، بانہہ ہن کیوں سر تے آئی ای۔ تے نہ ایہہ منت حیات غریب دی مندا، کد مان دی سائیاں ڈھائی ای۔ ہن مینوں کیوں آہدا سجن منا دے، جھل سامنے سینے آئی ای۔ بڑی مہربانی جناب، خوش رہو، آباد رہو سارے ویر۔